السلام علیکم، میں ہاں جی محمد نعیم، تسا دے پیو یوٹیوب چینل ملک نعیم 326 نکلتے پے سے کام تے اج ہے اتوار، چھٹی دا دہاڑا آئی وقت اساں ہن لیٹ نکلتے پے ہیں عصر دی نماز پڑھ کے تے جناب ٹائم تھیندا پے تقریباً 5:30 دا تے اللہ خیر کرے نکلتے پے ہیں روزی تے اج ارادہ ہی میں ان ڈرائیو چلاون دا اج جڑا نا یونگو میں نہ چلاؤں اج کیونکہ 4-5 گھنٹے ہیں تے ان ڈرائیو دے وچ بونس پہ ہے میرا تقریباً 500 روپیہ تے رات ایکسپائر تھی ویسی ای چلو وا تو بونس وچ چل وندر آندے کمیشن وچ تے اج انشاءاللہ ان ڈرائیو چلینے ہیں تے دیکھتے ہیں ان ڈرائیو دا اج کام کیویں 4-5 گھنٹے ہیں انشاءاللہ رات 10 بجے تک چلے سوں کوشش کرے سوں تے اللہ خیر کرے تو کوئی مزید جڑا تو دسے سوں رات کو حال حوال ونڈے سوں تے سارے دوست جڑا نا اگر یوٹیوب دے پے ہوئے تو سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ اچھے کرو، فیس بک والے بھراواں کو بھی سارے کو آدھے پہ فالو کرو سارے تے شیئر کرو، کومنٹ کرو، اور ٹک ٹاک تے بھی جناب ویڈیو لینا میں تے ٹک ٹاک والے بھراواں کو سارے کو آدھے ہیں بھائی تساں جڑا نا فالو بھی کرو ساکو تے کومنٹ بھی کرو تے شیئر بھی کرو تے بعد ملتے ہیں انشاءاللہ شامی وقت نکلتے پے کام تے اللہ خیر کرے اور دے دیں کیویں آج ان ڈرائیو تے کام یہ تو بھائی جان ہوں پہنچ گئے ہیں گھر تقریباً 10:30 بجے آخری سواری لائی ہے 6 بجے پہلی سواری چاہیے تقریباً 6 بجے پہلی سواری چاہیے ان ڈرائیو تے آخری سواری لائی ہے تقریباً 10:30 بجے تے بس بات گھر آ گئے ہیں سیری درد آئی 8 سواریاں کی چھوٹے تے ہوں آ گئے ہیں گھر جناب ہوں تو کھینے ان ڈرائیو تے کتنا مزدوری تھی ہے تقریباً 70 کلومیٹر گڈی چلی ہے تے مزدوری بھی تو آپ کو دکھانے ہیں ہوں کتنا مزدوری کی تھی آج آ گئے ہیں ہوں بھائی جان سکرین تے تو آپ کو دکھانے ہیں ہوں آج ان ڈرائیو تے کتنا کام تھے یہ جناب کھول گئی ہے ان ڈرائیو بونس بچا ودے 281 روپے یہ آج ضائع تھی ویسی تے 500 روپے آئی 200 روپے 180 روپے چلے مطلب کم تھوڑا تھے نا مزدوری تھوڑی تھی ہے تو 281 روپے رہ گئے تے یہ آج ایکسپائر تھی ویسی سمجھو تے ہوں دکھانے تو کو ارننگ یہ جناب ارننگ ہے آج دی 3143 روپے 138 روپے انہاں اپنا کمیشن کٹے 3004 روپے سب کو ملن مطلب 3004 روپے دی مزدوری کیتی ہے جڑی ساک ملی ہے 56 کلومیٹر گڈی چلی ہے مطلب اتھا میلے جو آندے جڑا سواری چاہ کے ٹورو جڑا سواری کو چاہن ونجو او اتھا کلومیٹر نہیں آندے تقریباً گڈی ویسے میری چلی ہے 70 کلومیٹر اتھا 56 کلومیٹر آندے کھڑن تے 70 کلومیٹر میری گڈی چلی ہے تے اے 3000 روپیہ 70 کلومیٹر گڈی تقریباً 900 روپے دا گیس کھا دے 850 900 دا چلو 1000 روپے بھی لاؤ تے پچھو تقریباً 2000 روپے بچدے آج دی بچت ہے 2000 روپیہ تے گھنٹے ایسا میرے خیال چلایا اسن 4 گھنٹے چلائی ہے گڈی تے 52 روپے پر کلومیٹر یہ ایوریج ملی ہے سگوں 8 سواریاں چاہتے ہیں تے یہ سسٹم ہے جناب بقایا پرائی مزدوری نال وہ کام ٹھیک ہے اتنا اچھا بھی نہیں تو اتنا ماڑا بھی نہیں ہے مطلب ہوں دیکھنا 4 گھنٹے دے وچ 2000 روپیہ بچت تھی وے خرچہ کاٹ کے تا ٹھیک ہی ہے تے سویرے انشاءاللہ جلدی نکل سوں کوشش کرے سوں اصل رات لیٹ ہوئی دے ہوں 12:15 تھی گئی ہے سمنے 1 بج ویسی بس سویرے لیٹ اٹھتے نماز پڑھ کے بعد دوبارہ سو ونجے دے وقت لیٹ اٹھتے 9-10 بج ویندی ہے تے اللہ خیر کرے سویرے انشاءاللہ کوشش کرے سوں جلدی نکل سوں سویرے دی ارننگ تو دکھے سوں انشاءاللہ آخری تاریخ ہے نا مزدوریاں ذرا گھٹ ہیں آخری تاریخ ہیں تے انشاءاللہ یکم تو بعد مزدوریاں صحیح تھی ویسن موسم بھی کچھ آج چینج تھی گئے اگے نالوں آج گرمی بہت گھٹ گئی ہے تے اپنا خیال رکھے سو اوکے اللہ حافظ